سائیں عبد الواحد اجمع تے راز جو رحمان ابے گل محمد جو اوا کے دل سد دل پر تو دل سد دل پر تو ابے گل محمد جو اوا کے دل سد دل پر تو دل پر جو آباد ہی اشاعت القرآن سائیں عبد الواحد اجمع تے راز جو رحمان رحمت برکت جا نیہاں پیا وسی سلیم بھرپور عبدالحمید سلیم بھرپور بھرپور سمیر محمد منیرن جو چھو مٹھا مہمان سمیر محمد منیرن جو چھو مٹھا مہمان عبدالواحد اجمع تے راز جو رحمان عبدالواحد تے حکم تے دھر تو حاکم آیو آپ دھر تو حاکم آیو آپ عبدالواحد تے حکم تے دھر تو حاکم آیو آپ دھر تو حاکم آیو آپ سائیں عبد الواحد اجمع تے